تے کر کر انتظاری اوئے اسیں رل گئے آں۔ تے جاں بنی مصیبت کوئی بہوں بھاری، تے جاں یاد تیری وچوں بھل گئے آں۔ تے صرفہ نہیں کیتا جند اپنی دا، تے تیرے عیب ترازو اتے تل گئے آں۔ تے شیشہ ویکھ شہزاد میں ہس پیا، تے سجن نہیں ملیا اوئے کیہڑے مل پئے آں۔ سین سوہنیے اسیں پردیس چلے، تے کسے غیر نوں یار بناؤنا نہیں، تے کسے شے دی تینوں اے لوڑ پوے، تے خط لکھنا تے ذرا شرماؤنا نہیں۔ تے جے کر تینوں کسے شے دی او لوڑ پوے، تے خط لکھنا ذرا شرماؤنا نہیں، تے خط لکھ کے ڈاک دے وچ پایا، تے کسے غیر دے ہتھ او پھڑاؤنا نہیں۔ تے جیوندے رہ تے ملاں گے لکھ واری، تے مر گئے تے منوں بھلاؤنا نہیں۔ جیم جندرے مار کے یار ٹر گئے، تے سنجے چھڈ اوئے حویلیاں مندراں نوں، تے بن آئی موت میتھوں مریدا نہیں، تے ڈھونڈن جاں میں کیہڑیاں جنگلاں نوں، تے پانی اپروں برکیاں نہیں بجھدی، او جیہڑی لگی ہووے ایہناں اندراں نوں، تے پل گھڑی دی وسار نہیں او جلال دینا، تے کون مری جیوی او دناں 15 نوں۔ واہ۔ تے زر ہوندی جے کر او گھر میرے، تے کوئی اپنا زور چلا لیندا۔ تے اک معاملہ پردیس دا ہے مندا، تے دیس ہوندا مقصد اوئے پا لیندا۔ تے پتہ ہوندا ولایت تساں نہیں ملنا، تے دھکے وچ پردیس کاہنوں آ لیندا۔ سین سوہنیو تساں آواز ماری، تے اساں آکھیا دسو حضور کی اے۔ اسیں آن کھلے تسیں ٹر چلے، تے ایہہ دوستی دا دستور کی اے۔ تے اکھاں آکھدیاں اوئے پچھاں ہٹ جائیے، تے دل آکھدا اے اوئے جانا دور کی اے۔ تے اج رج کے اوئے اک واری مل لئیے، تے بھلکے رب نوں ہورے منظور کی اے۔